موضوع بڑا پیارا ہے، انشاءاللہ تانوں لطف آئے گا، مزہ آئے گا۔ اللہ نے جننے بھی کائنات وچ نبی بھیجے، ہر نبی نو اللہ نے عظمت تے شان تے مقام تے مرتبہ دے کے پھر کائنات وچ روانہ فرمایا۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ نے جننے بھی نبی بھیجے نے، ہر نبی نو اللہ نے کوئی نہ کوئی چیز عطا کر کے پھر کائنات تل بھیجے ہے، کوئی نہ کوئی شاید دے کے پھر حضور فرمایا کہ اللہ نے اس نبی نو دنیا وال بھیجے ہے۔ لیکن کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ، ہر نبی نو اللہ نے ایک نہ ایک خصوصی چیز دے کے بھیجے ہے، لیکن رب نے تواڈے نبی نو دو چیزاں دتیاں نے، ایک تے سونی آواز عطا فرمائی ہے، دوسرا سونی صورت عطا فرمائی ہے۔ ایک سونی آواز تے دوسرا سونی صورت عطا فرمائی ہے۔ میں صدقے جاواں ایڈا حسن کملی والے دا پڑھا قرآن بھائی، فرماؤ ذرا اچھی سبحان اللہ۔ گوشت کھاتا ہے تسی قربانی دا تے اچھی اویں جویں بکرا کسے چھترا کسے کٹا کسے وچھا، بلکہ سارے نے ماشاءاللہ چنگا کھانا کھاتا ہوئے گا، رج کے کھاتا ہے، اچھی فرماؤ سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ پروردگار نے ارشاد فرمایا، تحقیق آ گیا، فرمایا تواڈے کولو ایک عظمت والا رسول تشریف لے کے آ جاؤ، ایک شان والا رسول تشریف لے کے آ جاؤ۔ اگے میرے رب نے فرمایا من انفسکم، فرمایا رسول تواڈے وچوں تشریف لے کے آ جاؤ۔ نوجوانوں حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تے حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، آپ انہوں انفسکم نہیں پڑھ دیاں بلکہ انہوں انفاسکم پڑھ دیاں نے، انہوں انفاسکم پڑھ دیاں نے۔ انفسکم دا معنی ہے تواڈے وچوں ہی رسول تشریف لے کے آیا، انفاسکم دا معنی اے بندا ہے تواڈے وچوں او رسول تشریف لے کے آیا جڑا نفیس ترین رسول ہے، جڑا نفیس ترین رسول ہے۔ نوجوانوں میں تانوں انج کر کے سمجھا دینا، لوکاں دے پسینے وچوں تے بدبو آندی ہے، محمد دے پسینے وچوں خوشبو آندی، لوکاں دے پسینے دے وچوں بدبو آندی ہے، محمد دے پسینے دے وچوں خوشبو آندی ہے۔ اگر لوکاں دا خون نکل جائے تے نال والے بندے نو نفرت ہوندی ہے، نال والے بندے نو گھن ہوندی ہے، لیکن کونین دے والی دا خون مبارک حضور دے غلاماں نے پیتا، حضور دے غلاماں نے نوش فرمایا۔ نوجوانوں دنیا داراں دے پسینے دے وچوں بدبو تے سمیلے آندی ہے، حضور دے پسینے دے وچوں سونی جی خوشبو آندی ہے۔ اس واسطے اللہ حضرت رحمت اللہ علیہ آپ فرماندے نے ان کی مہکن دل کے غنچے کھلا دیے ہیں، ان کی مہکن دل کے غنچے کھلا دیے ہیں۔ سارے شامل ہو جاؤ، حضور دا حسن بیان کرنا چاہنا ہو، اپنے نبی دا جمال بیان کرنا چاہنا ہو۔ اللہ نے ساڑھے نبی نو کنا سونا حسن عطا فرمایا ہو، کنا سونا جمال عطا فرمایا ہو، کنی سونی صورت عطا فرمائی۔ ان کی مہکنے دل کے غنچے، حضرت رحمت اللہ علیہ دا شعر، ان کی مہکن دل کے غنچے کھلا دیے ہیں، جس راہ پہ چل دیے ہیں کچھ بسا دیے ہیں، جس راہ پہ چلے دیے ہیں کچھ بسا دیے۔
جتھوں کملی والا لنگ جاندہ سی نا پوچھنا نہیں سی پہندا بھی حضور کدھر گئے نے، بلکہ خوشبو دستی سی سونا ادھر لنگ کے گیا ہے۔ ایک بابا آیا حسان بھائی حضور دی بارگاہ وچ آ کے کہنے لگا کملی والے تھی دی شادی ہے تو کوئی تحفہ عطا فرماؤ۔ حضور نے فرمایا بابا شیشی لے کے آ۔ بابا کر گیا تو شیشی لے کے آیا تے ہن جویں پیچھے جا گرمی بڑی سخت، اے گرمی ادو کچھ نہیں سی، ادو زیادہ ہی شدید گرمی سی، سخت گرمی دی دوپہر تے کملی والے آرام پہ کرن تے بابا شیشی لے کے آ گیا۔ بابا کہنے لگا کملی والے شیشی لے آیا۔ حضور نے انج کر کے قمیص مبارک جو حضور نے پہنے اسی حضور نے پراہن مبارک اوپر کیتا تے سرکار نے انج کر کے پسینہ اپنی بازو مبارک تو حضور نے نچوڑیا تے شیشی دے وچ پسینہ مبارک پا دیتا۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے غلام بابا اے پسینہ لے لے تے فرمایا برات آوے نا دولے نو بھی لا دیویں تے دولن نو بھی لا دیویں تے پھر ویکھی محمد پسینے دا کمال کی ہے۔ میں آکھا دنیا دارہ دے پسینے وچوں بدبو آندی ہے، مصطفیٰ دے پسینے وچوں خوشبو آندی ہے۔ نوجوانوں بابا شیشی لے کے گیا، بیٹی دی شادی دا ویلا قریب آیا، بیٹی نے بھی خوشبو نوجوانوں حضور دے پسینے والی شیشی دے وچوں اور پسینہ بیٹی نے بھی لگا دیتا۔ جدو نوجوانوں برات آئی تے دولے نے بھی لا دیتا، انج سمجھو دولہ جڑایا یا انہوں بھی حضور دی شیشی جڑی پسینے والی ہے ان دے وچوں خوشبو لگا دیتی گئی، یہ دولہ نے بھی خوشبو لگا دیتی گئی۔ نوجوانوں کتاباں دے اندر میں پڑھیا ان دے وچوں بھی خوشبوواں دے ہلے آ رہے، دولے وچوں بھی خوشبوواں دے ہلے آ رہے، بلکہ سارا گھر مدینہ شریف دے اندر مشہور ہو گیا۔ اے تے خوشبوواں والا گھر، اے تے خوشبوواں والا گھر، اے تے خوشبوواں والا گھر، اس گھر دا نام بیت المطیبین پہ گیا۔ نوجوانوں میں کتابہ دے اندر پڑھیا علماء نے اس حدیث دی تشریح کر دیا فرما دینے صرف اس گھر دا نام بیت المطیبین ہی نہیں رکھیا گیا، صرف اس گھر دے وچوں ہی خوشبوواں نہیں آیا، حضور دے پسینے دا کمال ہے۔ دولہ وچوں ہی خوشبو نہیں، صرف دولہ وچوں ہی خوشبو نہیں آندی، بلکہ انہاں وچوں جڑی آواز جڑی انہاں وچوں اولاد پیدا ہوئی انہاں وچوں بھی خوشبوواں آئیاں، بلکہ انہاں تک نہیں، انہاں دے وچوں اگے جڑی بھی اولاد پیدا ہوندی رہی انہاں دے وچوں بھی خوشبوواں آندیاں رہیاں۔ نوجوانوں جنی بھی انہاں دے وچوں نسل پیدا ہوئی حضور دے پسینے دا کمال ہے، وہ ساری نسل دے وچوں محمد دے پسینے دی خوشبو ہوندی۔ محمد دے پسینے دا کمال ہے، ساری نسل دے وچوں خوشبو آندی رہی ہے۔ اللہ حضرت نے ہمیں نہیں فرمایا ان کی مہک نے دل کے گونچے کھلا دیے ہیں، جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے۔ یہ ڈک کملی والے دا حسن، یہ تے جسم دا کمال ہے تے پھر حسن تک کی کمال ہوئے گا۔ نوجوانوں کونین دے والی مدینہ شریف تے صبح دا ٹائم تے حضور اج کر کے مدینہ شریف دی بستی تو باہر نکلے نا تے ایک قافلے نے پڑاؤ کیتا سی، ایک قافلہ رکیا سی، حضور ٹورے ٹورے اس قافلے والیاں دے کول تشریف لے گئے۔ کونین دے والی نے ویکھیا کہ اس قافلے دے اندر ایک اونٹ ہے تے اونٹ بڑا ہی سونا ہے، اونٹ کنا خوش نصیب اونٹ ہوئے گا جڑا میرے کملی والے نو پسند آ گیا ہے، جڑا حضور نو پسند آ گیا کنا خوش نصیب اونٹ ہوئے گا۔ کملی والے نے اس اونٹ نو پسند فرمایا تے فرمایا اس دا مالک کون ہے؟ اس قافلے دا سردار سی جدا نام سی طارق بن عبداللہ، یہی جی طارق بن عبداللہ اس قافلے دا سردار ہے تے اونٹ ہوندا ہے۔ حضور نے فرمایا ہاں بھی اونٹ دی کنی رقم لینی ہے؟ انہوں نے کہا جی اینی رقم لینی ہے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم فرمایا میں گھر جانا تے رقم پجوا دینا، اونٹ میرے حوالے کر۔ انہوں نے کہا جی میں سنیا کہ مدینہ شریف دیا جڑیاں کھجوراں نے نا وہ بڑیاں مشہور نے تے تسی سانو ایک جنی رقم بڑھتی ہوندی کھجوراں دے دیو تے رقم آ گئی، رقم دی جگہ تے سانو کھجوراں عطا فرما دیو۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کھجوراں آ جان گیاں،
حضور نے اونٹ لیا تے انج کر کے ٹرے جا رہے عبداللہ طارق بن عبداللہ بھی حضور دی کنڈ مبارک ویندا رہا، باقی لوگ بھی حضور دی کنڈ ویندے رہے، حضور دی چال ویندے رہے کہ سونا چال کیڈی سونی چلدا جا رہا ہے۔ حضور مدینہ شریف دی گلی وچ داخل ہو گئے، جدوں انہاں دیاں اکھیاں تو اوجل ہو گئے نا تے نوجوانوں طارق بن عبداللہ بول کے کہن لگا، نال دنوں بول کے کہن لگا انہوں جاننا کون سی؟ کہن لگا میں تے نہیں جاندا، میں تے ویکھے ہی پہلی وار۔ طارق بن عبداللہ کہن لگا لو جی مارے گئے لٹے گئے، اندے تھاں ٹھکانے دا پتہ بھی کوئی نہیں، انہوں جان دے بھی کوئی نہیں، انہوں پہچان دے بھی کوئی نہیں، ایدی نسل دا بھی پتہ کوئی نہیں، ایدی برادری دا بھی پتہ کوئی نہیں، ایدے گنبے دے قبیلے دا پتہ کوئی نہیں۔ تیسرے نو بول کے کہنے لگا تو جاننا ہے؟ کہنے لگا میں بھی نہیں جاندا، جدوں گلاں کردا رہیا ہے او دیاں گلاں میرے کان وچ رس گھول دیاں رہیاں نے، میں بھی نہیں جاندا کون ہے۔ چوتھوں نو کہنے لگا تو جاننا تینوں کوئی پتہ ہوے؟ کہنے لگا میں بھی نہیں جاندا، میں تے بس انہاں دا چہرہ ہی ویندا رہیا، انہاں دا حسن و جمال ہی ویندا رہیا۔ انج کر کے اپنے پیشانی دے ہاتھ مارے آؤ، متھے دے ہاتھ مار کے نوجوانوں طارق بن عبداللہ کہنے لگا مارے گئے لٹے گئے، اونٹ بھی لے گیا رقم بھی نہیں دے گیا، اساں جان دے بھی کوئی نہیں۔ انج کر کے خیمے دے وچوں دی بیوی باہر آئی، باہر آ کے کہنے لگی خبردار وے نہ کچھ آکھیا جے، وے کچھ نہ دے بارے بولیا جے۔ طارق بن عبداللہ اس بیوی جڑا قافلے دا سردار ان دی بیوی کہنے لگی خبردار ان دے بارے کو غلط منہ دے وچوں لفظ نہ کڈیا جے۔ طارق بن عبداللہ کہنے لگا کوئی تیرا پیکیاں دا رشتے دار، عورت بول کے کہنے لگی میں تے ویکھے ہی پہلی وار۔ کہنے لگا پھر کیویں دلیل نہ پئی دینی ہے، پھر کیویں دسی جا رہی ہے جے تو جان دی کوئی نہیں، پھر اندیاں شہدیاں کیویں پئی دینی ہے، اندیاں گواہیاں کیویں پئی دینی ہے۔ طارق بن عبداللہ دی بیوی بول کے کہن لگی وے میں تے اندیاں گلاں ہی سن دی رہی ہاں، اندیاں گلاں میرے کان وچ رس گھول دیاں رہیاں، ایڈا میٹھا اج تک کسے نوں بول دیاں نہیں ویکھیا، وے خبردار غلط لفظ نہ کڈیا جے، جے اونے قیمت نہ دتی قیمت میں ادا کراں گی۔ طارق بن عبداللہ کہن لگا او کیویں؟ کہ میں ویکھیا اے جدوں تواڈے نال گلاں کردا سی تواڈے ساریاں تے توپے اس دے اوتے بدلہ نے سایہ کیتا، تواڈے ساریاں تے توپے بڑی اوکھی تقریر کر رہے ہیں، میرا بڑا سانس کھچ رہے ہیں، تسی نہیں انہوں محسوس کر رہے، لیکن ساڑھے استاد آسی صاحب فرماندے ہوندے نے قبلہ حافظ محمد عمران آسی صاحب کہ درد جگر لگتا ہے بندے دا، درد جگر لگتا ہے تقریر کرن لگیاں۔ یہ سوکھا جہا اردو چ لیکچر دے لینا بڑا سوکھا کام ہے، پھٹیاں تے چاں چاں کرنا، دکاناں تے باں باں کرنا، بندے بڑا بول لیندے نے او جی تقریر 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 کی تقریر۔ میں نا ممبر رسول تے جڑا بندہ بہندا ہے انہوں پتہ ہوندا ہے کہ تقریر کرنا کیڑا اوکھا کام ہے۔ یہ ساڈا چونکہ خراب ہویا ہے اس واسطے میرا بڑا زور لگ رہا ہے، انشاءاللہ اگلے جمعے تک سیٹ ہو جاسی، لیکن میں کوشش کر رہا کہ میں چہرے ویکھ رہا دوروں دوروں آئے نے، عید کا موقع ہے، پھر بھی دوروں دوروں میں فون بھی کیتا جی تانوں عید مبارک جی خیر مبارک، اسی جی اج تواڈے کول آ رہے ہیں، نال دوستاں نوں بھی لے آنا ہے تے اج تواڈے کول آ رہے ہیں تے اج کل عید سی تے اج مزہ آ جاوے، تے میں بالکل بخل نہیں کر رہا، میں کوشش کر رہا کہ انہاں نوں پورا پورا ہی مزہ آوے، پورا پورا مزہ آوے اور انشاءاللہ آوے گا۔ حضرات کہنے لگا جاننی ہے کون سی؟ کہنے لگی کہ میں نہیں جان دی ہو کون ہے، پر اتنا پتہ ہے کہ جدو تواڈے نال گلاں کر رہا سی پورے جگ دے توپے او دے اوتے بدلہ نے سایہ کیتا ہویا، او دے بدلہ نے سایہ کیتا ہے۔ نوجوانوں اج آپس سے چچیم گوئیاں ہو رہی ہیں، زور گزر گئی، اثر گزر گئی تے شام دا جدو جنوں آپا کہنے لوٹے والے پچھلا ٹائم ہویا نا
تو دو حضور تے غلام آئے، سر دے اتنے انہاں ٹوکرا کھجوراں دا رکھیا تے آئے وہ قافلے والیاں دے کولے تے کہن لگا لوایا جے ذرا۔ طارق بن عبداللہ نے اشارہ کیتا لواؤ، ٹوکرا کھجوراں دا لوایا تے کہن لگے تسی کون ہو؟ کہن لگے جی او ساڈا سردار سی جڑا تواڈے کولوں اونٹ لے کے گیا نا، او ساڈا سردار ہے، اے اونٹ دی قیمت آ گئی۔ انہاں کہ انی قیمت؟ ایتھے کھجوراں بہت زیادہ نے۔ انہاں کہا ساڈے یار دیاں شاناں دا تانوں پتہ ہی کوئی نہیں، اے جڑیاں تسی آدیاں قیمت پوری کر لو، جڑیاں وددیاں نے گھراں نوں لے جاؤ۔ طارق بن عبداللہ کہنے لگا اچھا ملاقات ہو سکتی ہے؟ انہوں نے کہا جی بالکل ہو سکتی ہے۔ طارق اپنے قافلے والوں کہنے لگا آؤ چلیے ذرا ترلا کریے سارے رل کے آؤں۔ حضرات سارے قافلے والوں طارق بن عبداللہ نے لیا تے لے کے نوجوانوں مدینہ شریف دے اندر آیا، آ کے حضور دا چہرہ ویکھیا، حضور دا چہرہ ویکھیا نوجوانوں تے آ کے کہنے لگا تو سلطان سلطان حسن دی نگری راج سلامت تیرا میں عاجز پردیسی آیا تے کچھ قدر کری اج میرا۔ نوجوانوں طارق بن عبداللہ حضور دے قریب ہو کے کہنے لگا سونے جدو تینوں جاندا نہیں سی ادو تیرے بارے بڑیاں گلاں کیتیاں، اج پتہ لگ گیا واقعی اللہ دا سچا رسول بن کے آیا ہے۔ تیریاں بڑیاں گلاں سن دے رہے لیکن پتہ نہیں لگیا، جلدی کرو کلمہ پڑھا کے غلام بنا، جلدی کرو کلمہ پڑھاؤ تے اپنا غلام بنا لو۔ حضرات کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے کلمہ پڑھایا تے سارے نو غلام بنا لیا، غلام کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے بن گئے۔ میں حسن دی گل کر رہا ہوں، حسن ہوئے تے عشق ہو ہی جاندہ ہے، کیوں جی؟ حسن ہوئے تے عشق ہو ہی جاندہ ہے۔ دیکھو نا مصر دیاں عورتاں بول کے کہن لگیاں نہیں زلیخا تو کڈی خوبصورت ہے، تو کڈی خوبصورت ہے، ملکہ مصر دی بادشاہ دی بیوی ہے، شہزادی ہے، تے ایک غلام جڑا وکدا بکاندہ منڈی دے وچ غلام ہے تے غلام نو دل دے بیٹھی ہیں۔ حضرت زلیخا نے جملہ جڑا بھائی جان بولیا نا، آپ نے فرمایا تسی ویکھے ہی نہیں، تسی ویکھے ہی نہیں۔ مفسرین فرماندے نے جدو جملہ اے بولیا تے او بیبیاں بھی مصر دیاں چاندیاں سن بھی اسی بھی حسن یوسف ویکھیے۔ مفسرین فرماندے نے انہاں کہا زلیخا جی اسی نہیں دیکھیا تے پھر وکھا دے، انہاں کہا میں آنیاں بھی تساں انہاں اکھاں نال نہیں ویکھیا۔ او کسی نے پوچھیا مجنون یہ دا نام سی کیس، یہ بڑی لمبی کہانی، بار کسی نے مجنون پوچھیا تیری لیلا کالی ہے، انہوں نے کہا کدے میری آنکھاں نال ویکھیں تے تینوں پتہ لگے۔ ایک جگہ تے مجنون کسی نے کہا بھی اے جڑی ہرن ہے نا اندیاں اکھاں تیری لیلا نال رلدیاں نے، تے مجنو صاحب ہوئی اگے ود کے تے ہرن دیاں اکھاں چومن لگ پے۔ کسی نے کہا او تو واقعی مجنو ہے، پاگل ہے، ایک ہی پہ کرنا ہے۔ انہوں نے تینوں پتہ نہیں اس ہرن دیاں اکھاں میری لیلا نال ملدیاں نے، جدیاں اکھاں لیلا دے نال ملن اور دے ہوتے مجنو نو پیار آدھا ہے، تے جدیاں ساریاں صفتاں جن دے سارے طور طریقے کملی والے نال ملن اور دے ہوتے اللہ نو پیار آدھا ہے۔ انہاں کیا سی نہیں بیکھیا تے پھر بکھا دے، آکھیا چلو آجو دعوت دے دیتی مصر دیاں عورتاں دعوت کھان واسطے ضیافت کی تھی حضرت زلیخا سلام اللہ علیہ، عورتاں آ گئیاں تے ادھر حضرت یوسف علیہ السلام نو کہن لگیاں تو انہوں پتہ ہے 7 کوٹھڑیاں دے وچ بند بھی کیتا، تالے بھی ٹوٹے، معاملہ سارے قیدی بھی بنوائے، عشق ہے نا۔ تاجدار چورا شریف حضرت خواجہ کبیر الدین رحمت اللہ علیہ آپ فرماندے نے کہ اتنی دیر تک عشق مکمل ہوندہ ہی نہیں جب تک کوئی عشق دا مینا ہی نہ مار دے۔
اندی دیر تک عشق مکمل ہی نہیں ہوتا جب تک کوئی مینا نہ مارے. انہاں مینا ماریا تو انہاں کہ پھر آجو عورتاں آ گئیاں ہاتھ وچ چھریاں دے دیتیاں سامنے فروٹ رکھ دیتا. فروٹ رکھ کے آکھیا آجو تے میں جدو اشارہ کراں ادو تساں نے اس فروٹ نو کٹنا ہے. ادھر حضرت یوسف علیہ السلام نو عرض کیتی لج پالا ذرا لنگو تے سارا چہرہ ننگا نہ کرے جے ایویں کو تھوڑا جہا حصہ ایویں کوئی تھوڑا جہا حصہ ننگا رکھے جے تے لج پالا ذرا لنگو نہ. حضرت یوسف علیہ السلام انج کر کے گزرن لگے. پڑھا اللہ دا قرآن ہے. یا اللہ جڑا اچھی بولے حج تے ہو گیا ہن اگلے سال حج تے جاوے. چنگا بلا یار ماشاءاللہ سارے رج کے گوشت کھاتا ہے تے اجے بھی سبحان اللہ نہیں. اچھی بولو سبحان اللہ. دوپہر دا ٹائم ہے کئیاں نے کھانا جا کے کھانا ہے لیکن انہاں کو کھا کے آنا چاہیے بھی خطیب دے سامنے بندہ اچھی سبحان اللہ تا کہہ لوے. نوجوان حضرت سیدہ زلیخا کہنے لگیاں یوسف ذرا گزرے آجے. پروردگار نے نقشہ قرآن دے اندر بیان فرمایا. اللہ نے فرمایا وَقَطَّعْنَا أَيْدِيَهُنَّ وَقُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرٌ إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ. پروردگار نے ارشاد فرمایا یوسف علیہ السلام نو آپ دا حسن وے کے مصر دیاں عورتاں نے اپنے ہاتھ دیاں انگلیاں کٹ لیاں. نوجوانوں اپنی ہاتھ دیاں انگلیاں کٹ لیاں اپنے ہاتھ دیاں انگلیاں قطع کر لیاں. نوجوانوں کتنی عشق دی گل ہے. مصر دیاں عورتاں نے یوسف وے کے یوسف علیہ السلام دا حسن وے کے اپنے ہاتھ دیاں انگلیاں کٹ لیاں. واہ کملی والیا تیرے تو صدقے جاواں. ادھر حسن یوسف وے کے مصر دیاں عورتاں اپنے ہاتھ دیاں انگلیاں کٹ لیاں. تیرے ہاتھ دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے ہو گئے. ادھر انگلیاں دے ٹکڑے ٹکڑے ہو گئے. ادھر تیری انگلی ویکھ کے سونے چن دے ٹکڑے ٹکڑے ہو گئے. چن دے ٹکڑے ٹکڑے ہو گئے. حضرات جدو حسن ہوئے تو عشق ہو ہی جاندہ ہے تو پھر انج دا عشق سبحان اللہ. حضرت امام محمد رحمت اللہ علیہ سوسی سنے ہونا نام حضرت امام محمد قاضی ابو یوسف قاضی ابو ظفر یہ بڑے مشہور ہوئے نے. امام اعظم ابو حنیفہ اے چار احمد تو بعد انہاں دا بڑا نام ہے. امام محمد ایڈے خوبصورت سننا انہیں خوبصورت کہ آپ نو امام اعظم ابو حنیفہ سامنے نہیں سن پاندے سامنے نہیں سن پاندے. اینا حسن سی. ایک دن سامنے بہ گئے تھے. آپ نے فرمایا منڈیو انہوں پکڑو تو ٹنڈ کرا کے لے آؤ کیونکہ ٹنڈ ہو جاوے کیونکہ ایک بال بھی حسن دے وچ اضافہ ہوندہ ہے. فرمایا ٹنڈ کرا کے لے آؤ. ٹنڈ کرا کے لے آندی تو امام محمد ادو زیادہ سونے پہ لگن ہے. فرمایا میرے پیچھے بیٹھیا کر. پیچھے بٹھا کے شاگرد نو سبق پڑھانا. جوان ہوئے نا امام محمد رحمت اللہ علیہ تے حسن نکھریا داڑھی سونے تے انج دستار بن کے چٹی سفید تے انج کر کے نا حدیث پہ پڑھاون تے سامنے دروازے دے وچوں کافرہ عورت لنگی نا تے ویکھ کے تے قبلہ صاحب ویکھ کے کہن لگی اے جڑا اندر بیٹھا ہے او جڑا پڑھاندا پیا کون ہے؟ ایک بندے نے کہا بی بی امام محمد ہے. اونچی فرماؤ اے محمد ہے. یہ آہو اوہی محمد ہے جدہ لوکی کلمہ پڑھ دیں. نہیں بی بی انہاں کا میں سنے ہو محمد بڑا سونا ہے تو لوکی ہوں جی کلمہ پڑھ لیں. اے اوہی ہے. انہاں نا بی بی اے اوس محمد غلامہ دا غلامہ دا غلامہ دا غلامہ دا غلامہ دا غلام محمد ہے. بی بی کہنے لگی اچھا او محمد نہیں؟ انہاں کہا نہیں. انہاں کہا جلدی کرو پھر میں نے اس محمد کو لے کے چلو. جدو اس محمد امام محمد کو لائی نا تے آ کے کہنے لگی لج پالا کلمہ پڑھاؤ. امام محمد نے فرمایا بی بی تو تے کافرہ بی بی سے تے کلمہ کی میں پڑھ لیا. کوئی موجزہ کوئی کرامت کوئی شے تو نہیں ویکھی. نبی دا موجزہ یا ولی دی کرامت نہیں ویکھی تے کیویں کلمہ تے تبدیلی کیویں. بی بی بول کے کہنے لگی میرا عشق کے گواہی پہ دیندہ ہے جنہ دا نکا محمد ایڈا سونا ہے انہ دا بڑا محمد کڈا کو سونا ہوئے گا.
جنہ دا نکا محمد ایڈا سونا انہاں دا بڑا محمد کی بات پھر میرا دل کرتا ہے آدم چشتی کو نہ ترجمہ کراما یار بھائی جن جانا ہے اونچے بولے سبحان اللہ آدم چشتی رحمت اللہ علیہ فرماتے نے بی بی تو دے اجے ویکھے ہی نہیں تینوں کوئی پتہ ہوئے تو اجے میرا محبوب بن ڈیٹھا جنوں ویکھ کے چن شرما آوے ادھی راتی دن چڑھیا وے جدو مکھ تو نقاب ہٹا آوے بجلی ڈردی چمک نہ مارے کتے بے ادبی نہ ہو جا ہوے جے اور رکھے جے اور رکھے ہاتھ وچ پھلاں دے ہاتھ وچ پھلاں رل جا ہوے جے او جاوے سیر چمن دی تے سارا گلشن سیسے نوا ہوے آدم یہ دو سونا ماہی او سانو کدرے نظر نہ آوے آزم تو سونا مائی سانو کدرے نظر نہ آوے حضرات کونین دے والی صلی اللہ علیہ وسلم ابو جال نے ایک دن پتر میں بٹھا لیا کولے تے کہنے لگا اکرمہ پتر جی ابا اکرمہ تو بڑا سونا ہے تو میں تینوں وصیت کرنا کتے او دے نیڑے نہ لگ جائیں کتے او دی اکھ دے تھلے نہ آ جائیں ابا کتی فرمایا جدہ تیر کمان جو نکلیاں خالی جاندہ ہی نہیں اوندہ خالی جاندہ وار بھی نہیں اکرمہ پتہ کی کہنے لگا اکرمہ کہنے لگا ابا میں تے آپ بڑا سونا تو میں کی جاننا انہوں ابو جال کہنے لگا اتھے بڑے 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 رہ گئے اتھے بڑے بڑے انہوں نے کہا ابا مینوں کچھ بھی نہیں ہوتا تو آدھی فکر کر حضرات ویلا آیا مکے دی گلی ہے اکرمہ انج کر کے گلی دا موڑ مڑیا تے ادھر کملی والے بھی موڑ مڑے اب میرے حال ویکھیا جے ادھر نبوت دی اکھ اٹھی تے اکرمہ دی اکھ دے وچ پئی تے اکرمہ دی اکھ اٹھی تے حضور دے ودوہا دے چہرے تے پہ گئی بس ویکھی جاوے جدھر نو نبی دی نگاہ کیتی جاوے جدھر نو نبی دی نگاہ کیتی جاوے ادھر رحمتاں دی گھٹا کیتی جاوے بس کم ہو گیا تُسی سمجھے نہیں میں کتھے بول گیا یار کم ہے حضور ان جگہ ٹورے
تے نوجوانوں اکرما دیاں دوڑاں لگ گئیاں اکرما دوڑی جا رہا لوگ خلار کے پوچھتے ہیں اکرما کی ہویا اکرما کہنے لگا پرے ہو جو جیڑا نہیں سی ہونا چاہیے آج ہو گیا ابے نے بڑا سمجھایا سی پر آج وہ کام ہون والا ہے نوجوانوں اکرما دوڑا دوڑا اپنے بت دے سامنے چلا گیا جا کے کہنے لگا میرے ربا مینوں بچایا جے میرے ربا مینوں بچایا جے اج میرے اتے محمد دی نگاہ پہ گئی مینوں بچایا جے نوجوانوں جدو اینی گل بت نے سنی بت دے وچوں آواز آئی اکرما میں تینوں کیویں بچاواں جدے تے محمد دی نگاہ پہ جائے اونوں اسی نہیں بچا سکدے بت ڈگیا حضور دا نام سن کے دو ٹوٹے ہو گئے اکرما حیران رہ گیا نوجوانوں اکرما نے اوتھوں دوڑ لا دیتی کہنے لگا محمد میں مر جاواں گا تیرا کلمہ نہیں پڑھنا مرنا قبول پر تیرا کلمہ نہیں پڑھا گا ٹریا ٹریا نوجوانوں ندی دے کنارے تے چلا گیا جا کے چھلانگ ماری اللہ نے فرمایا پانیاں یہ ڈوبن نہیں دینا پانیاں یہ ڈوبن نہیں دینا اے تے میرے یار دی نگاہ پہ گئی نوجوانوں اکرما انج کر کے لہراں نے پار سٹیا تجھی مرتبہ چھلانگ ماری لہراں نے چوکے بار سٹیا تیجی مرتبہ چھلانگ ماری لہراں نے چوکے بار سٹیا اکرما کہنے لگا پانیاں مینوں ڈوبدا کیوں نہیں پانی بول کے کہنے لگا اکرما تینوں کیویں ڈوبا تیرے تے محمد دی نگاہ پہ گئی ہے جتے تے محمد دی نگاہ پہ جائے او تے قبراں وچ جا کے بھی زندہ ہوندے جنوں کیویں مارا جتے تے محمد دی نگاہ پہ جائے او تے قبراں وچ جا کے بھی زندہ ہوندے داتا علی حجویری مردہ نے میرے آلہ حضرت شیر ربانی نو کسی نے آکھیا حضور چودھری کنوں آندے نے آپ نے فرمایا چودھری دو قسم دے ہوندے نے ایک چودھری وہ ہوندے جیدہ ٹریکٹر تے ٹرالیاں تے مربے تے زمین تے جائیداد تے بینک بیلنس ود ہوئے ایک چودھری وہ ہوندے عرض کی لاج پالا دوسرا چودھری کیڑا ہے فرمایا محمد دی گلی تے فقیر بن جایا جے مر کے بھی چودھر مک جائے تے شیر ربانی دی قبر تے آ کے سوال کر لے آ جائے پیر میر علی شاہ جے چودھری کولڑے دا شہنشاہ علی پور دا لاڑا پیر جماعت علی شاہ چودھری جے سیال دا لاڑا خواجہ قمر الدین سیالوی چودھری جے میرے اعلیٰ حضرت شیر ربانی شرک پور دا لاڑا چودھری جے اوہ میری پاک پتن میرا شہر میری نگری میرے دیس دا بے تاج بادشاہ بابا فرید چودھری جے اوہ میں قصوری بھی ہاں تے پاک پتنی بھی ہاں میرے قصور دا بے تاج بادشاہ بابا بلے شاہ چودھری جے اوہ میں بڑی دوروں سیند وچ بھی بندے ویکھے جنہاں دے پیری جتیاں نہیں دیا میں کہا بابا کتھوں آئے جے کہنے لگا سیند جو تے میں کہا جتی دے پا کہنے لگا تینوں پتہ نہیں مولوی بابا بلے شاہ کو چلنا وہ میرے شیر ربانی نے سچی آکھے محمد دی گلی دے فقیر بن جاؤ مار کے بھی چودھر مک جائے تے میری قبر تے سوال کر لے نہیں سمجھ آئی تو میں پھر دہرا دینا اسی تے ایویں ایک دوجے تے گلے شکوے کیتے جانے او چنگا نہیں تے او گندا تے او گندا تے او چنگا بابا بلے شاہ فرماندے نے کسی نو گندا کہن لگیا پہلے سوچ تو کی ہے قبر انہاں دی قبراں وچ اج اوہی زندے نے بابا بلے شاہ فرمایا اسی نہیں مرنا مر گئے کوئی ہور گور پیا کوئی ہور آخری گل سنو حضرات مکیوں چل پہ دور رائی گل میں اور شروع کرنی سی تے تواڈے چہرے ویکھ کے تے میں انہیں شروع کر لی ہے اج عید بھی نہ تحفہ لے کے ہوں مینوں بیلیاں نے فون کیتا بھی ساڈے نال بندے آنے نے تے تقریر ول سناویں تے میں کہ میں اگے کہڑی گھٹ سناندا ہوں اگے بھی تو میں پھٹے جوڑ توڑ تقریر سنانا الحمدللہ رب نے عزت دیتی ہے جتھے جائیے بابے متھا چومدے نے پتر کتھوں آیا میں کہنا قصوروں آیا تو لج پالاں دا کرم ہے نا جی میں مرضی نواز دیں حضرات مکیوں چل پہ دو رائی ایک رب دا ماہی تے ایک رب دے ماہی دا ماہی
3 दिन ते 3 रातां गारे सौर च रुके ते अगे निकले। जदों अगे निकले ना ते हुजूर ने अबू बकर यार जी कमली वालिया फरमाया मैनू भुख लगी है ते कोई खान पीन दा अर्ज की सोना सद्दों भी खत्म जो भी खत्म आमर बिन फहीरा भी नहीं आया हर शय खत्म हो गई। तो हजूर ने फरमाया आओ जी झोंपड़ी है अर्ज की कमली वाले है फरमाया उतों चल के पता कर। टुरे टुरे हजरत अबू बकर सिद्दीक दरवाजे में दस्तक दी अंदरों बीबी वडेरी सारी बाहर आई तो बाहर आके कहने लगी कौन। अबू बकर सिद्दीक ने फरमाया बीबी मेरा यार भुख लगी कर कुछ है। तो बीबी वेखी जा रही अबू बकर सिद्दीक ने फरमाया बीबी की वेनी है आंधी आ हाए एडे सोहने परौने अज तक आए नहीं ना इस तो पहला ना इस तो बाद आनगे मैं किड्डी बदनसीब हाँ एडे सोहने परौने अज भुखे मेरे घरों जाणगे मेरे घर कुछ भी कोई नहीं। नौजवानों इन्नी गल की ना तो अबू बकर सिद्दीक ने हुजूर की बारगाह में अर्ज की थी। कमली वाले ने फरमाया उन्होंने जाके कह ओ वाड़े में जी बकरी दुध लै लई है वाड़े में जी बकरी दुध लै लई है। बीबी कहन लगी आए आए मां सदके जावे वे सोहने चेहरे वाले हैं। यूसुफ अलैहिस्सलाम लंघे ना इमाम गज़ाली सूरह यूसुफ में लिखते हैं आप फरमाते हैं कि बीबी वडेरी सारी आज साहब वडेरी सारी बीबी बोल के कहन लगी भी यूसुफ तू आप बनया कि तेनों किसे बनाया है। एडा सोहना यूसुफ ये आप बनया कि तेनों किसे बनाया है। तो यूसुफ कहन लगे बीबी मैनू किसे बनाया है तो जिन्हें ओनू बनाया ना कदे ओनू वेख लवे तो लखां यूसुफ भुल जाए। मेरी पौना घंटा होने वाला तकरीर करता मेरी सारी तकरीर एक पासे ते ए जुमला मेरा सारी तकरीर का निचोड़ एक पासे। नौजवानों सारी दुनिया का हुसन ते जमाल एक पासे मेरे मुहम्मद दी जुल्फ दवाल एक पासे। वे सोने चेहरे वाले वे चंगी मां दे पुत्रा होते दुध देंदी ही नहीं। मेरे मुस्तफा ने फरमाया बीबी तू इजाजत दे दुध असी लै लांगे असी दुध। अच्छा जो घर कुछ भी ना हो तो बीबी नाल गल करो तो फिर वो डिंगा जम्मू कर बीबी कहन लगी जा फिर लै सकते जे लै लो। मेरे वाल वेख्या जी हजूर बकरी के वाड़े ते इंज करके खड़े होए ना खड़े होके ते इंज करके हवा विच सांस तो सांस विच नबूवत की खुशबू तो जो बकरी दियाँ इत्थे आई ना तो उन्हें जो जवानी आ गए। वेख्या जी मेरे हुजूर ने इंज इशारा किया बकरी वाल तो जिधर ये इशारा होवे ते चन्न के 2 टुकड़े हो जान सूरज असर के मकाम ते हो जाए तो बकरी कितनी तंदुरुस्त हो गई होनी। इंज इशारा किया ना तो बकरी तकड़ी हो के खड़ी हो गई तो कहने लगी मैं। हुजूर ने फरमाया हाँ हाँ तू मैं। यार कदे ख्वाब कमली वाला आ जाए तो तुसी आपको सोना कित्थे मैं वेखे तीसरी बार मैं फरमाया हाँ हाँ तू पूरा। तो नौजवानों तुहानू पता फिर बकरी बोलती तो किवें बोलती कौन एंड वाली ने करके इशारा किया बकरी कहने लगी सोने मैं। कौन एंड वाली ने फरमाया हाँ बकरी ये तो बकरी टुरी टुरी कौन एंड वाली दीवार गा दे अंदर आई आके कहने लगी सोने किथे मैं किथे मैं मेरी ते हैसियत ही कोई नहीं ते किथे तो किथे मैं को जी मेरा दिल बरसोना कीवे उसनो पावा हो वेड़े मेरे वड़दा नाही लख वसीले पावा हो ना मैं सोनी तना गुन पल्ले कीवे यार मनावा वो फिक्र हमेशा रसी मेरा गाँव में
روندی نہ مر جاواں ہو توجہ فول لے تو 5-7 منٹ اچھے ہو جاؤں دے معافی دے آ جائے حضرات میرے حل ویکھیا جی میں تو بکری آ گئی تے تو انہوں پتہ ہے بھی بکری دے تھانے یا جو دودھ دین والی بھینس جو بھی ہے وہ تھانا اگر بھرے ہون تے ذرا لتاں کھلیاں ہو جانی ہیں لتاں کھلیاں ہو گئیاں حضور تھلے بہ گئے سرکار نے فرمایا ابو بکر بی بی نو کو برتن لیا ابو بکر صدیق نے فرمایا بی بی برتن لیا تو بی بی کہنے لگی آکھیا بھی یہ دودھ نہیں دیندی پھر شرمسار کرن لگے نے فرمایا تو برتن تا لیا بی بی گھر وچ جڑا ساریاں تو چھوٹا پانڈا سی نا وہ لے کے آئی تے کہندی کملی والیا اے لو حضور نے لیا تے دوہنا دودھ شروع کر دیتا اینا دودھ دیتا این سمجھو میں کتابوں میں پڑھے شارحین نے حدیث لکھ دیا واقعہ نہیں سنا رہے حدیث ہے حدیث لکھ دیا شارحین نے لکھے ہے کہ اس دن حضور نے اس بکری دا کنیکشن حوض کوثر دے نال جوڑ دیتا ہن اگلی گل بھی سنا دیا جڑا کہے نقشبندی وکھا تے میں کاروں نہیں دیر نہیں جاواں گا میں اتھے ہی کتاباں رہن وکھا کے جاواں گا وہ بکری نے کنا دودھ دیتا جڑی سک چکی سی مرن دے قریب آ چکی سی حضور نے ظاہری طور پردہ فرمایا 10 سال مدینے دی زندگی گزار کے بکری دودھ دیندی رہی حضرت ابو بکر صدیق خلیفہ بنے بکری دودھ دیندی رہی آپ دا وصال ہویا عمر فاروق دوسرے خلیفہ بنے بکری دودھ دیندی رہی تیسرے خلیفے حضرت عثمان غنی بنے تے بکری دودھ دیندی رہی تے اونی دیر تک دیندی رہی جتنی دیر تک عمر فاروق حضرت عثمان غنی شہید نہیں ہو گئے اینا دودھ دیتا حضرات دوجا برتن لے آئی پار گیا تیجا لے آئی پار گیا مختصر بی بی دے گھر دے برتن مک گئے حضور دے ہاتھ دی برکت ہے نہیں مکی آپ بھی پیتا ابو بکر نے بھی پیتا بی بی نو رجا کے تے حضور ٹر گئے بی بی پیشاں کھلو کے نا تے حضور دی کنڈ ویندی رہی تے شام دا ٹائم ہویا تے ان دا خامد سی وہ کتاباں لے نا لکھے معبد ان دا خامد جدا نا ابو معبد سی بکریاں چار کے آیا تے انہوں عجیب و غریب خوشبو آئی نا تے آ کے کہن لگا نور ویکھیا کہ عجیب و غریب تے کہن لگا معبد کوئی آیا سی آہو ابو معبد ایک آیا سی غیب الغیب دے دیسوں آیا ایک کالیاں ظلفاں والا ایک دو کڑیاں رکیائی ایتھے کر گیا نور اجالا معبد کہنے لگی آیا سی ابو معبد کہنے لگا کمیں دا سی کہنے لگی میں تنوں کی دسا پھر بھی وہ کوئی تا دس کرم والی یہ ہے کیویں دا سی لو جی ایک جملے وچ تانوں سمجھاواں ابو معبد کہن لگا کیویں دا سی معبد کہن لگی میں تینوں کی دساں کیویں دا سی او دے ورگا کوئی ہووے تے دساں ایویں دا سی وہ آدھی مثال آپ ہی ہے ایڈا سونا اج تک نہیں ویکھیا تے ابو معبد کہن لگا کوئی حسن سنا کہن لگا میں تینوں کہن لگی کی حسن سناواں حضرات جیڑا پھر معبد نے حسن سنایا تو چھٹی کریے میرا دل کردا ہے میرے کول تے لفظ کوئی نہیں میں کسی عاشق کو ادارے لفظ لے کے تے حسن نہ سناواں تانوں حسن سنان لگی ہوں معبد ابو معبد نو نوجوان ابو معبد نو کہن لگی معبد وے ابو معبد سن او دے دند موتیاں دیاں ہیں لڑیاں او دی راواں وچ ہو رین کھڑیاں اکھاں وچ قدرتی سر میں دھاری قتل کر دے دلانو جیویں کٹاری اے دل بند او مائی آمینہ دا بابل ہے پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ علی گھرانہ حسین و حسن دا لجپال نانا زلیخا حسن و جیوے
لینی کدے نہ حضرت یوسف دے پیچھے پیندی سروں ننگی آندی وچ مدینے جتھے وس دینے عربی نگینے اللہ اونا دا صدقہ سانو بھی اس شہر چ بلا لوے ابو معبد کہنے لگا گل ختم یار ابو معبد کہنے لگا میں ان دور بکریاں چارن نہیں جانا میں اتھے رہنے تے میں نے ایک گل دا سودا نہ کیے کہنے لگی آہے نہ تے میں پوچھے ہی کوئی نہیں کہنے لگا جلے ویکھیا نے بھی تیور بدل گئے نے تے کدے مینوں برا ہی نہ کہے تے کہنے لگی میں دسنی نہ ہوندا سی مبارک آدھے کولو ہی نہ رکھ لے مبارک برکت والا مبارک سی ہوتا نا اچھا چلو ہن میں نا دور بکریاں چارن نہیں جانا اتھے ہی رہنا ہے جدو آوے نا پہلے میں نو بلا کے لیاویں حضرات اتھے تھے بکریاں چارے دے شام نو جدو آوے نا تے پوچھے مبارک آیا سی کہے کوئی نہیں آیا واہ واہ دن گزر گئے معبد آندی میرے گھر سودا موک گئے میں سودا لین واسطے نا تے دکان تے چلی گئی جدو دکان تے میں سودا سلف خریدن واسطے گئی نا تے میں ویکھیا ابو بکر صدیق تے میں ویکھ کے حیران رہ گئی تے اوہی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے تے میں جا کے دامن پھڑ کے آنی ابو بکر جی او نال دا کتھے جے انہاں کہا بی بی کیڑا یہ جڑا مبارک سی یہ کیڑے مبارک دیاں گلاں کرنی یہ اسے مبارک دیاں گلاں کرنیاں جڑا اس دن تواڈے نال سی دامن تو پھڑیا بی بی تے حضور دی بارگاہ وچ لے گئے بی بی نے سرکار دا چہرہ ویکھیا تے ویکھ کے گھر آئی شام ہوئی تے ابو معبد آیا نا تے آ کے کہنے لگا سنا مبارک آیا سی یہ اج مبارک نہیں سی آیا اج میں ہی مبارک نو ملے آئیاں اون دا شہر ویکھ آئیاں اون دا بوہا ویکھ آئیاں وہ جڑے مبارک دیا میں گلاں کرنی ہے نا سارا جگ انہوں محمد آندہ ہے سارا جگ انہوں اللہ دی بارگاہ دو اللہ حاضری قبول